ہک بندہ دکھاں دا تھکیا ہویا نا ٹر پیا تے اوہدا جنگل آلے پاسے منہ لگ گیا۔ او ٹردا ٹردا دریا دی مݨ تے پہنچ گیا، جس طرح اے سامنے دریا ہے۔ تے دریا دی مݨ تے بیٹھا نا تے اس نوں کوئی اپنا وسدا وقت یاد آ گیا تے او روون لگ گیا۔ تے اوہدے روون دا منظر ہی عجیب آ۔ تے روندا کیہڑی گل توں آ؟ سامنے نا دو سرو دے بوٹے کھلے نا آپت وچ کٹھے۔ تے ہوا بڑی پیاری گھلی ہوئی، ہوا دا جھولا آندا ہے نا تے او ہک دوئے نوں گلنگڑی پیندے آ تے انہاں دی منظر ویکھ کے نا تے اس نوں اپنا نا ویلا یاد آ گیا تے سرو دے بوٹے چوں آواز آئی، بندے رب دیا، توں روندا کیوں ہے؟ تے اگوں او مجبور انسان کیا آہدا ہے؟ او آہدا ہے، توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جو کول ہن، لائے سرو دے بوٹیا چساں۔ ساڈے نال تاں لگدیاں حد کر چھوڑی، تینوں کیہڑیاں کیہڑیاں دساں۔ تینوں وسدا ویکھ کے اکھیاں چوں لڑھ پئیاں سدھراں دیاں تساں۔ جدوں اندر حیات سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ تے اگوں بوٹا جواب دیندا آہدا، اللہ دے بندیا، بندے رب دیا، توں نہ رو۔ انشاءاللہ اللہ خیر کرے، توں نہ رو۔ توں نہ گھبری، اللہ سجن ملیسی، رکھ دل اچ یار تسلیاں۔ میں وی نکا جیہا ہم تاں مالی توں کئی سال میں رنبیاں جھلیاں۔ جداں سجن حیات گواہ ڈھا وسیا، بختاں دیاں پھٹ پئیاں کلیاں۔ ہن دیہاڑ اچ پنج پنج وار ملیندا ہے، نہیں رہندیاں اکھیاں جھلیاں۔ ہک بندہ پردیس ٹر گیا تے اوہنوں پچھے ہک اپنے عزیز خط لکھیا تے اس اوہنوں لکھیا بھئی توں تاں وطن تے ودا ہویا لکھ دا ہاؤں، میری بے شک خبر نہ لہیا۔ بچ ونجاں ہا درد بکھیڑیاں توں، چلو لحظہ ہی کول نہ بہیا۔ میں آپ نبھیندم سر آئیاں، توں کائی تکلیف نہ سہیا۔ تیرا اے وی دین کروڑ دا ہا، چھڑا نظر تاں آندا رہیا۔ تے اگوں مڑ جواب دتوس، آکھیوس بھئی توں جداں تائیں اکھیں نوں کوئی نہیں دسنا، جگ ہاں تھاں پونا ہی کوئی نہیں۔ ہٹے نہیں تاں موسم رونقاں دا، اکا مہدر بھونا ہی کوئی نہیں۔ توں تاں بھل ویسیں پر نقشہ تیرا میرے من توں لہونا ہی کوئی نہیں۔ تیری بانہہ دے درد سرہانے باجھوں تیرے نوکر سونا ہی کوئی نہیں۔ مڑ اس مجبور انسان مجبور ہو کے اس نوں آہدا ہے، پک کوئی نہیں مک گئی زندگی دا، دینہہ جیندیاں چاڑھ کے وگ آ۔ دے سکویاں رونقاں وطناں نوں، پردیس اجاڑ کے وگ آ۔ لاہ روون درد غریب دے مگروں، انہاں نال وگاڑ کے وگ آ۔ چس تاں اے ادلیاں سنگتاں دا، پنجو ورقہ ہی پاڑ کے وگ آ۔ تے میں تاں اجن وی تئیاں دے راہ ودا ویہناں، لڑ درد غریب دے لگ آ۔ تینوں سگواں سنگت دا تاج پویساں، لاہی سر توں منگویں پگ آ۔ کیتے وعدیاں آلی مندری اچ جڑ سگواں پیار دا نگ آ۔ تینوں پچھلیاں یار چتیساں ہی نہیں، میرا بن کے مہدر وگ آ۔ پراں پردیس دے زر نوں ویندیاں کر، ناں رب دے ہی وطن تے ہٹ آ۔ میرا ساہ ساہ تیرا ترکہ ہے، ایہو لفظ زبان تے رٹ آ۔ اگاں ساری زندگی بھل نہ ہوسی، ہک واری رنجکیاں سٹ آ۔ انج بے شک تابش نہ آویں، لگا خواب دے وچ ہک جھٹ آ۔ میری منت تاں نہوں پیا مندا، کسے ہور دے آکھے لگ ونج۔ کسے وسدے بشر دی مندری دا بن سجن معیاری نگ ونج۔ درد سر توں سانگیاں دی لاہ بے اعتباری پگ ونج۔ میری میت وی تیرے شہر نہ آسی، چھڑا جھنک کے آکھ چا وگ ونج۔ ساڈے کہیں دے نال مقابلے کیہڑے ن، مجبوریاں ڈھکیاں ودیاں ن۔ مجبوریاں تے بے وسیاں ہوئیاں، ملاقاتاں ہی چکیاں ودیاں ن۔ سجناں تے ساڈے ملن دیاں جداں گھڑیاں ہی اکیاں ودیاں ن۔ پچھوں بھج کے اپڑ ابرار ونجایا، پر جرتاں ہی مکیاں ودیاں ن۔ اللہ حافظ۔